قبلہ بسم اللہ التماسی دو سلام یا حسین علیہ السلام. دعا برائے تنزیل نور امامت. اللہم صلی علی محمد وآل محمد. اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. یا کاشف الکربی ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام. نزیلوں کا حیثو متجاہت رکابی وضیفوں کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی ولا تہلکنی بحق امک و جدتک سیدۃ النساء العالمین. رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم الہ العالمین بحق سیدۃ النساء العالمین. امام زمن علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما. الہی آمین. کریم اللہ عشر محرم الحرام دی بانیان مجلس ازادی روز و شب دی 10 محرم تک دی مکمل نوکری بارگاہ عالی وچ قبول اور منظور فرما. عظیم اللہ عظمت سلام اللہ علیہ سیدۃ النساء پاک مخدومہ عالمیان دا صدقہ جو حاضرین اچ مریضن انہاں دے خاندان اچ مریضن مالک شفا عطا فرما. جوان ماتمی بیمار ہے مالک صحت عطا فرما. مومن دی جھولی خالی ہے اولاد نرینہ نال آباد فرما. مالک اللہ پاک بی بی دا صدقہ اس پوری 10 روزہ عبادت دا ثواب بانیان دے مرحومین دے نامہ اعمال درج فرما. الہی آمین. کریم اللہ شہدائے ملت دے درجات بلند فرما. بے نیاز اللہ قائد ملت جعفریہ سرکار علامہ حامد علی شاہ صاحب موسوی سرکار دے درجات مزید بلند فرما. 10 دن مظلوم دے ازادار جتھے ازاداری کرن ظالم دے ظلم اور دشمن دے شر تو محفوظ فرما. مالک اللہ سکھدیاں اکھانوں کربلا مولا دی زیواری نصیب فرما. بادشاہ اللہ بڑی وڈی دعا اچھی آمین اکھنا. بے نیاز اللہ محمد و اہل بیت محمد علیہ السلام دا صدقہ وقت ظہور امام ناصرین حجت شمار فرما. بعد ظہور پاک ولی الامر علیہ السلام دے پاک قدمین چسا گناہگارن شہادت نصیب فرما. قبولیت دعا واسطے حدیث رسول پاک تے عمل کرو. پاک رسول فرما رہے ہیں جتنے حجاب جتنے پردے عرش اور فرش دے درمیان ہیں وہ سارے دعا دی راہ وچ حائلن اور پردے نہیں ہٹ دے جب تک دعا دے بعد آل نبی تے درود نہ بھیجیا جائے. قبول ہو جائے گی صلوات باوازیں بلند. صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم. میرا خیال ہے نہ پکھیاں دا شور زیادہ بند کرا دیئے تو موسم بوجہ اتنا گرم تے کوئی نہیں. ایک صلوات سارے اچھی آواز نال پڑھو بیٹا یہ بند کرا دیو سر. عزاداری حضرت امام حسین علیہ السلام ذکر نواب کربلا ثنائے اہل بیت رسالت مالکان دی فضیلت و مصیبت دا بیان زمین تے ذکر محسن انسانیت. اج دی بات نہیں سال 10 سال 1 صدی 2 صدیاں 1000 سال دی گل نہیں. بادشاہ دا ذکر پاک اللہ عرش تو فرش تے اس وقت دا نازل کیتا جدوں دے آدم زمین تے آئے.
بوزیگم شاہ جی قبلہ یہی انشاءاللہ کوشش کرانگا اگلے 2-3 دن میں گفتگو کراں حسینیت اور آزاداری تے، چونکہ میں کل بھی عرض کیتا ہی میں سخی دی بارگاہ چاں بڑا بڑا اجر ہے صف بچھان دا، اور پھر اے شاید بزرگاں تو ہی بابا جی اس سلسلے جو صبح مجلس، شام پھر مجلس، پھر رات پھر مجلس، تو یعنی دن دا آغاز بھی حسین تو، دن دا انجام بھی حسین تو، اور رات بھی نام حسین دنال۔ عزائے حسین آنا معمولی بات نہیں، کتنا بڑا درجہ ہے حضرت امام حسین علیہ السلام دی عزاداری دا۔ میں یہی 2-3 دن جناب دے گے مسلسل عرض کرنا ہے۔ اللہ ذکر حسین علیہ السلام نو عرش تو فرشتے بابا جی اس وقت دا نازل کیتا جدوں دے آدم زمین دے آئے۔ بندے آکھ دن نا جی نہ جایا کرو رون بدتے، فقیر دی بارگاہ ویسے ہی قید کوئی نہیں بابا جی، عقیدہ تو دور دی گل ہے، مذہب بھی قید کوئی نہیں۔ دربار تے اہل سنت بھی تشریف لے آندن، شیعہ بھی آندن، پھر دربار والے دے وسیلے نال ذکر حسین اچ باندن، تو انہاں نو عرض پیا کرداں کہ ذکر حضرت امام حسین علیہ السلام میں جو رونا بدت نہیں، نبیان دی سنت ہے۔ کربلا کے اعداد و شمار ایک بڑی مشہور کتاب ہے، اس کتاب تک پورا باب انبیاء کی عزاداری، کہ اللہ دے نبی حضرت امام حسین علیہ السلام دی عزاداری کیسے کر دے رہے۔ پہلے عزادار دا نام ہے حضرت آدم علیہ السلام۔ جب اللہ نے حضرت آدم و حوا نو زمین تے بھیجن دا ارادہ کیتا، خالق لم یزل قرآن دی آیتے ملائک دے اجتماع توحید خطاب فرمایا۔ اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم انی جاعل فی الارض خلیفہ، میں اللہ چاہ رہا ہوں کہ میں زمین میں اپنا خلیفہ بھیجوں۔ اب قرآن تخلیق آدم دا مقصد خالق ارشاد فرما رہے ہیں کہ میرا دل ہے میں زمین اچ خلیفہ بھیجاں، مگر بھیجیا زمین تے نہیں سدھا، پہلے جنت اچ بھیج دیتا۔ حکیم دا فعل حکمت تو خالی ہوندہ نہیں، اللہ بلا وجہ آدم براہ راست زمین تے بھیجن دی بجائے پہلے جنت اچ بھیج دیتا۔ نال فرمایا جنت اچ رہو، جنہ دی جاگیر ہے انہاں دی طرفوں کھلی چھٹی ہے۔ سبحان اللہ، جو مرضی ہے کھاؤ پیو، جیسے دل قیام کرو، مگر یاد رکھنا اس شجرہ کے قریب مت جانا۔ پھر وہ شجرہ دا ترجمہ ساڑھے تک پہنچیا، درخت۔ پھر انہوں کو پوچھے ابھی کیڑی چیز دا درخت؟ جی گندم دا۔ راول پنڈی اسلام آباد پیدا ہونے والے پروان چڑھن والے بچیاں نو بہت جاگم شاہ پتہ نہ ہوئے، جڑے اسی پنجاب وچ رہن والے دیہاتی علاقے دے لوگ ہاں، ساڈے علم وچ ہے یہ ہن گندم کاشت ہوئی ہے کوئی 2 مہینے پہلے، برداشت ہوئی ہے، 2 مہینے بعد کاشت ہوئی سی، اکتوبر نومبر وچ گندم کاشت ہوندی ہے، اپریل وچ کٹ دیتی جاندی ہے، وہ 4-5 مہینے دی فصل دا پودا ہی رہندا ہے، انہوں کدی 5 سال نہ کٹو درخت نہیں بندا۔ بہت شکریہ۔ وہ شج رکھ دن درخت نو، شجرہ ہوندہ ہے نسب والا۔ کتنا خوبصورت مفہوم علماء سے اللہ کے بس جنت جیوں دل کرے رہنے، سردار تے مہمان دا، مالک تے مہمان دا فرق یاد رہے۔ مالک دے اختیار اور ہیں، مہمان دے اختیار اور ہیں۔ حضرت آدم علیہ السلام چونکہ قرآن چلا دسیا ہی جو میں زمین تے بھیجنا ہے، جب زمین تے بھیجن دا بابا جی وقت آیا، اللہ کیا ٹھیک ہے ان تو جنت قیام تمام ہو گیا، جاؤ زمین میں۔ آدم جان لگے تے خالق فرمایا آدم ایک مرتبہ رک جاؤ، میں اللہ دا قانون ہے
میری جنت دا لباس اتھے ہی رہ سکتا ہے، زمین تے نہیں جا سکتا بھئی بہت شکریہ۔ حضرت آدم علیہ السلام حکم توحید کے سید وہ لباس اتار دیتا، جنت دا درخت کیلا، ایک کیلے دا پھل اللہ جنت چوں امام حسین دے ایک ماتمی واسطے بھیجی آئی، حجت دے عشق چ ماتم کرن والا، الحسین منی و انا من الحسین، محمد مصطفیٰ دے عشق چ ماتم کرن والا اویسے کرنی، جن داند تروڑ دیتے سارے، دنیا دی غذا نہیں کھا سکتا تے اللہ جنتی چوں کیلے دا پھل نازل کیتا۔ ایک جملہ صبح صبح دیواں، میں بہت مطمئن ہوں کہ مولا دا ذکر کرن دا عادیاں، اور خصوصاً اس بالکل علی صبح ذکر دا آغاز نال دن دا آغاز کرن والے مجمع ایک سطر دین لگا، اگر سمجھ جاؤ تو بندہ حقیقی عشق حجت وچ ماتم کرے تو اللہ عرش تو کیلے نازل کر چھڑندے، بتی چوک دی ریڑی تو لٹ کے نہیں کھاونے پوندے۔ یا علی علیہ السلام، الحمدللہ۔ اچھا تسا ناراض تو نہیں بیٹھے میں پکھے بند کرائے؟ مطمئن ہو نا؟ تھوڑی گرمی لگے، تھوڑا پسینہ آوے، تھوڑا پتہ لگے جو میں کسی عبادت اچ گیا۔ وہ جنت دا درخت کیلا، او دے پتے ہن چوڑے، حضرت آدم علیہ السلام انہاں چوڑے پتیاں دا لباس بنا کے زمین تے تشریف فرما ہو گئے۔ اور قدیم دور اچ بابا جی تاریخ پڑھو نا، جب انسان ہک دو دی شکل اچ رہندے ہیں تو اس وقت لباس ہی آئی کیلے دے پتے، وہ کیلے دے پتیاں دا لباس پا کے آدم زمین تے آن لگے۔ انہیں ٹردیاں سوال کیتا، رب العالمین کیا آپ کا یہ قانون ہمیشہ ایسے ہی رہے گا؟ لباس جنت زمین تے نہیں جائے گا، کوئی بھی زمین تے رہن والا جنت دا لباس نہیں پائے گا۔ اللہ فرمایا آدم جنت وچ بھیجن لگیا، میں دسے آئی مالک اور ہے، آہا مہمان اور ہے۔ مثلا میں دربار حضرت سخی شاہ چند چراغ تے اشرے دی نوکریاں واسطے حاضر ہویا، میں نے بابا جی کمرے چ لے کے اتھے بٹھایا، نہ کیا جی لنگر، میں کیا بسم اللہ۔ اے التجا پیر نے بڑے اچھے برتنیں چ میرے اگے انہاں کھانا رکھیا، وہ جدوں میں چاہ جی کھانا کھا لیا، میں وہ برتن اپنے نال والے نو آکھیا لو یہ برتن بھی نال ہی لے جائیے، جیوں کھانا اچھا ہی ویسے برتن صاف تے پیارے۔ کول بیٹھے ہیں بابا التجا جی، انہاں کہا نا بھائی انہاں تین برتن استعمال واسطے دیتے ہیں، جس واسطے برتن آئے نے جدوں وہ مقصد پورا ہو گیا پھر برتن اتھے ہی رکھ تہذیب دے خلاف ہے۔ میں برتن رکھ کے ٹر گیا، اگلے ہفتے میری تے باؤ زیگم شاہ جی دی ملاقات ہوئی موٹر وے تے میں ویکھیا اوہی سونے برتن انہاں دی گڈی چ پیاں تے لاہور جا رہے ہیں۔ میں پنڈی آ کے پھر آکھیا باؤ التجا جی تساں اگلے دن میں تے لے جان نہیں دیتے، میں تے آکھیا نے رکھ کے جا، تے اج من بیگا باؤ زیگم شاہ جی ملے نو موٹر وے تے لاہور ہوئی برتن لے کے جا رہے ہیں۔ انہاں میں نہ کیا بھائی وہ مالکن تو مہمان ہے، مالکان دی مرضی اپنے گھر رکھیں یا نال لاہور لے جاویں۔ یا علی علیہ السلام، مالک استعمال کرے مرضی نال گھر رچ یا پردیس وچ منگا کے، توں صرف گھر ویسے تو پیسے۔ آدم نو اللہ پہ آدن ایہی تے سمجھایا ہی مالک اور ہے مہمان اور ہے، مہمان جنت وچ آئے گا جنت دا لباس پائے گا، مالکان دی مرضی ہو جنت وچ آ کے پاویں یا عید تے مدینے منگاوا ہے۔ بھائی سبحان اللہ، بہت شکریہ بابا جی۔ حضرت آدم و حوا نو اللہ اکٹھا ہک جاتے زمین تے نہیں بھیجیا۔ آدم علیہ السلام زمین تے آئے، سری لنکا چک پہاڑے، حضرت حوا سعودی عرب دا شہر ہے جدہ، وجہ تسمیہ جدہ عربی اس دادی نو آکھ دیں، جتھے حضرت حوا زمین تے آئے اس جگہ بابا جی کیڑی جگہ؟ دادی والی جگہ، وہ مشہور ہی ہو گئی جدہ۔ اب درمیان ہزارہ میل دا سفر، سمندر بھی، دریا بھی، صحرا بھی، پہاڑ بھی، آبادی بنی نہیں، مخلوق خلق نہیں ہوئی، رستے بنے نہیں،
سفر دے وسیلے ایجاد ہوئی نہیں، 1000 میل دا سفر تے کلے آدم، مگر یاد رکھنا سوچ دے اسے بھئی کلے آدم 1000 میل دا سفر کیتا کیویں؟ پھر اچانک تاریخ دے آئینے جو ایک تصویر نظر آئی، اتھے کا ایسا مصور ہے جس کمال تصویر کشی کر کے مسئلہ حل کر دیتا۔ انہاں اپنے سینے تے ہاتھ رکھ کے فرمایا مسجد اعظم دے ممبر تے بہ کے شہر کوفہ چ آدم دے مشکل کشا سینے تے ہاتھ رکھ کے آیا، آدم کو حوا سے ملانے والا میں علی ہوں۔ میں وہ ہوں جس نے باقی انبیاء کی مدد چھپ چھپ کے کی، آخری نبی کی مدد ظاہر ہو کر کی۔ پھر پتہ لگا آدم پہنچے گی میں، دن رات دا سفر کردے کردے، دریا صحرا پہاڑ عبور کردے کردے، بابا جی سمندر تو گزر دے، آدم علیہ السلام جہاں پہنچے اتھے جتھے آج ہے مکہ۔ یہ مکہ اصلی نام نہیں، یہ بعد مشہور ہو گیا، اس شہر دا اصلی نام ہے بکہ۔ اچھا یہ بکہ نام تاریخ چ نہیں، قرآن چ۔ بسم اللہ الرحمن الرحیم، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ قرآن چ آکھے گئے بکہ، اگر سار ہلا سکو تو بکہ دن رونے کی جگہ۔ حضرت امام حسین علیہ السلام دا پہلا امام بارگاہ تے پہلا ازادار پڑھو۔ آدم قبلہ جی اتھے آ کے بہ گئے جتھے آج کعبہ ہے، رونا شروع کیتا۔ روئے کس نو؟ اے الگ موضوع ہے، اسے تے میرا اختتام ہے۔ رب العالمین میں اب تلاش کر کر کے تھک گیا، اب میرا ہجر مکا، حوا نال میری ملاقات کرا۔ جدو آدم آکھیا میں تھک گیا، اللہ آکھے جیڑا تھک جائے وہ دا امتحان ختم، جیڑا مطمئن ہے وہ دا امتحان جاری، جیڑا جتھے آکھے نا بس اللہ آکھے ختم۔ آدم تو تھک گیا تو میں امتحان مکا دینا، مگر ملاقات حوا واسطے وسیلہ بنا۔ الحمدللہ رب العالمین۔ مالک کس نو وسیلہ بناوا؟ زمین تے تیجا مخلوق آئے کوئی نہیں۔ خالق فرمایا ذرا اکھیاں اٹھا، آدم نے سر بلند کیتا تے آسمان تے دائیں کونے تے کچھ نام لکھے نظر آئے۔ قرآن آدھے آدم کو اللہ نے اسماء حسنہ تعلیم کیے، اللہ نے علم دیا آدم کو خوبصورت ناموں کا۔ یعنی روح زمین دی جڑی پہلی تعلیم ہے بابا جی، پہلا حصول علم ہے روزہ گم شاہ جی، اودے وچ خدا استاد ہے، آدم شاگرد ہے، تے علم ہے بے محمد بے علی بے سیدہ بے الحسن ہے۔ یہ تو انہوں میں نو بھی حکم دعا مستجاب نہ ہو رہی ہوئے نا تے انج دعا منگو جی میں آدم منگی، محمد کا صدقہ، علی کا صدقہ، سیدہ کا صدقہ، حسنین کا صدقہ۔ نام تعلیم ہو گئے، آدم 5 نامہ دا ورد شروع کیتا۔ جب حضرت آدم 5ویں نام تے پہنچے، وبالحسین، بے سخت اکھ جھانج آ گئی، نبی دی اکھاں چو آنسو جاری ہو گئے۔ رب العالمین یہ کون حسین؟ میں صرف نا لیا تے میری اکھاں وس پئیاں۔ خالق آکھیا جبرائیل جا میرے نبی نو کربلا سنا۔ اے روح زمین دی پہلی مجلس، اے اس زمین تے اس مٹی تے آزاداری دی ابتدا۔ اور ابتدا ہوئی کیسے؟ جبرائیل ذاکر بن گئے، آدم ازادار بن گئے، کعبہ امام بارگاہ بن گیا۔ میں صدقے ہو جاواں، جبرائیل آ کے سنا جائے تسا نبیاں دے سردار دا پتر ہو سی، نام حسین ہو سی، اسے نبی دا کلمہ پڑھنے والے 72 گھنٹے دا تسا حسین مار دے سن۔ ہاں ہاں ہاں، اجاں آدم زمین تے بیٹھے تے مظلوم دی غربت دی کہانی شروع۔
اے ہے بادشاہ حسین دا احسان، مظلوم دے ذکر دور نزدیک تو تشریف لے آنے والے دیکھو نا، خلوص رات 2 بجے تک عزاداری کرا کے پھر صبح دی نماز نال انتظامات صف بچھانا، تواڈا سید ہو کے اتھے کھڑو کے امتیاں دا انتظار کرنا، تے صرف اے زیگم شاہ جی نہیں انتظار کر رہے، صرف اے سید تواڈا انتظار نہیں کر رہے، روز سن دے ہو جدہ چند محرم دا نظر آوے تو وقت زخمی سین اپنی قبر چھوڑ دیں دن، میں صدقے ہو جانا۔ شام علی دین نال لے کے کائنات اچ بابا جی کسے ماں دا پتر دنیا تو ٹر جائے، لوگ اس کول جا کے مکانا دیں دن، سب تو وڈی غریب ماں حسین دی ماں جیڑی تواڈے کول ٹر ٹر کے آ دیئے کوئی من میرے پتراں واسطے پر جاوے، تواڈیاں نسلہ سلامت۔ راول پنڈی دا عظیم مجمع، جبرائیل ذاکر بنے، آدم ازادار بنے، اتنا حسین دی غربت روندے ہیں بابا جی حضرت آدم جو جڑے پرندے زمین تے خلق ہو گئے، انہوں نے پیاس سید لگے ہاں تو آدم دی اکھیں چوں آنسو پیندے ہیں، اتھے نشان بن گئے۔ اہل سنت بھائی کوئی آکھنا توانوں آکھے نا رونا بدت ہے، توانوں آکھے آدم کیوں روئے، جتھے آدم روندے ہیں اتھے نور پھیل گیا، اللہ عرش تو ایک نورانی بکا نازل کیتا بیت المعمور، طوفان نوح اچ شیخ الانبیاء دے طوفان اچ او بکا اٹھوا کے پھر طوفان دے بعد ابراہیم تو اتھے اللہ کعبہ بنوایا جتھے آدم حسین نو روندے رہے، میں صدقے ہو جاؤں، میری ہزار زندگی قربان ہو جائے، جو کہ جو سلسلہ ازاہ جن بزرگان دا حکم ہے، کل میں نکل دا پی آئی تے میں نے سید حکم دیتا ہے، جو آج پڑھے ہی بنیاد کی میں رکھی، ماں وطن تے قتل نہ ہوندی دھیاں پردیس اتنا رلینا، سبحان اللہ۔ جس وقت بابا جی سرکار مسافرانو سفر کوئی نہیں کرن دیندا، اس ویلے امت تو تنگ آ کے مالک روندے ہوئے وطن تو ٹر پے، اللہ اکبر اللہ اکبر، سبحان اللہ بھائی۔ اتنی دیر فضائل پڑھ در ہیں میں وے در ہیں ازاداران دی آنکھاں تیار بھی ان وسدیاں بھی رہی چنن جس اچ بندہ ہسے کوئی نہ، صرف رومن دعا منگی کرو ان سوال نہ کرنا پوے بابا جی جس کدے سوال نہ کیتا ہوئے، جس کدے نہ منگے ہوئے اس واسطے منگنا بڑا مشکل ہے۔ عالیہ بہن مظلوم حکم دیتا ہے، بے شک تو میری بھائی والے گھر بے کے امن دے دور دے وچ کیتا مشورہ بہن بھیرا ہے، کتنا خرچہ دین تے ہے من لکھ دے چان زہرائے، سارے ہی رون نو تیار ہو تے اگلا منظر عجیب آئی، ہاتھ کمب گئے ہن جداں لکھن لگا شاہ بہن دی پاک رضا ہے، تواڈی توکل تو صدقے برادہ کم دا ہاتھ چونکے آدھی ہے میری لکھ پیشی دربار دی ویرن جی میں بچ دائی دین بچائے، اللہ مان اللہ مان اللہ مان، الاجل یا بقیت اللہ الاجل یا منتقم، بسم اللہ بھائی۔ اے معیار چاہیے تیرا 10 دن راجروں میں غریب نو زندگی دا پتہ نہیں، ہر مجلس اتنا سادات ٹھوڑی بچھاون والے واسطے دعا کر کے جاویں نسل نو نصیب ہونے جی، میں قبلہ ہی پڑھنے جدہ بہن آکھے نا میری لکھ پیشی دربار دی ویرن،
فساد بھائی تے جویں بچ دئی دین بچائے بین دے سر تے ہاتھ رکھ کے امام فرمایا تکمیل حسین دے مقصد دی تیری مدد بغیر محالے پر وارث شریعتاں باج اذن عبداللہ دے تے کنا گھن مہندہ نالے ٹردی بہن نو پیا دن جے چاچے جایا روک دیوی نہ کھولیں سر دے والے کیوں فرمایا میری اوکھی سوکھی نب ویسی عباس دی بہن جو نالے اللہ اکبر اللہ اکبر سیدہ راضی ہوں میں شبیر دی پاک امت واڑے تے راضی ہوں میں بھرا کے اجازت ملی تا ہمیں آئی صاحب عالیہ کے دو شاہیاں دی شہزادی کائنات دے امیر دی دی جنت دے سرداران دی بہن رب دے رئیس دی نو جعفر تیار دی وسدی حویلی اچ جہندے دروازے تے 21 رمضان 40 ہجری تو لے کے 28 رجب 60 ہجری تک عرب دے یتیم خیرات لیندے ہن او ساوریاں دی حویلی اچ اتھے بہ گئی جتھے عرب دیاں سوالی عورتاں باندیاں اللہ مان ہاں پھیل گئی آخر تک مکان میں کروڑ وار بسم اللہ کراں حضرت عبداللہ ابن جعفر تیار دی نگاہ پئی علی دی تھی مٹی تے سوالنی علی جاتے تڑپ کے اٹھ پئے عبداللہ جے چاچے جایا نہ اذن دیوی نہ کھولیں سر دے والے حسین تائیں تے وطن چھوڑنے فرمایا میری اوکھی سوکھی نب ویسی عباس دی بہن جو نالے توڑے بھلے ہوں بھائی غازی دی بہن آندی پئیے ہو جانے بازار جانے چلو میں لفظ انچا کھاں بھرا کے میری نب ویسی بہن آدھی ہے اجا تیاری روک تیری تو نب ویسی میری کوئی نہیں نبنی انشاءاللہ بھلا ہونے بھائی شبیر دی پاک امت واڑے تے راضی ہوئن ٹور پئی میری مخدومہ آ کے بہ گئی سوالنی علی جاتے تے عبداللہ پہچان کر لئی علی دی تھی مٹی تے عبداللہ مدت مریض جنن ہوئے جو 28 رجب عالیہ دی پہچان نہ ہوں دی جدہ حسین دربار ولید اچ گئے عبداللہ نال گئے جدہ ولید دے درباری چو تسا سن بیٹھے ہو رات نو حسین روندے ہوئے باہر آئے تر بھی روندہ ہوئے آٹو رہا جتھو ماں روندی ہوئی آئی واہ بھائی واہ ہر کوئی چپے تھے از مظلوم دیاں ہنجوں ویک کے عبداللہ قریب آئے علی دا پتر نوکرن دے جیندیاں سردار ہو کے رومن دی وجہ عبداللہ کیویں نہ رواں میرے کو بیعت منگ دین لفظ بیعت آیا بے ساختہ تلوار اچ ہاتھ آیا چہرے تے اپنے جنگ دے فن تیار دسانی آئی کیا دن انہوں نے بیعت منگی ہے تو روندے کیوں اسا نوکر جیندے نہ ہیں بھئی ہون کوئی ایک قدر رہ گیا تو شامل ہو جاسی 4 جوان میرے نال بھیج ایک ایک گھوڑا ایک ایک تلوار سن دے دیو حسین پوچھے کیڑے کیڑے جوان دے ایک حضرت عباس دوسرا محمد حنفیہ تیسرا مسلم بن عقیل تے چوتھا تواڈا پتر سجاد اسا 4 اکٹھے ہو کے زمانہ پھر دیاں واپس اس ویلے اساں جدا کوئی کمینہ بیعت دا نام نہ چاوا واہ واہ مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ بھائی سبحان اللہ بڑی مہر بڑی روحانیت اللہ وقت مجلس پاک بہت زیادہ روحانیت ہے الحمدللہ بابا جی اجازت ہے میں حضرت عبداللہ دی وجہ بیماری پڑھ چھوڑا بیمار کس ویلے ہوئے عبداللہ جنگا نہیں کراونیاں امام تے واجب دین خطرے جو ہے پہلے زبان نال تبلیغ کرے تبلیغ نال نہ بچے وطن چھوڑ دے وے
ترک سکونت نال خطرہ باقی رہے سر کٹا دے وے سارے سید زادے میں معاف کرنا بابا جی پھر ہولے ہولے حسین پہ آدن اگر وطن چھوڑیاں تبلیغ کیتے ہیں سر کٹائیں دین نہ بچے پھر بے شک دھیاں بہناں قید کراوے اللہ دا دین بچاوے پردے داراں دی قید والے لفظ تے عبداللہ رک گئے تھے ہن سر جھکا کر کے آدن مالک تواڈا کی فیصلہ ہے حسین آدن میں آن والی رات مدینے نہیں رانا مولا کیڑے ملک تے تیاری ہے فرمایا میں ویسا عراق بادشاہ عراق ونجنا ہے تو میں لشکر تیار کردہ میں ہتھیار اکٹھے کردہ کل نہ ٹرو 2-4 دن انتظار کرو پھر میرا لشکر تے محافظ نال ٹر سن فرمایا نہیں عبداللہ نہ لشکر ضرورت نہ ہتھیار ضرورت نہ تے میرے نال آونے تے مدینہ چ رہنا ہے مولا میں مدینہ چ رہنا تے تواڈے نال کون فرمایا جڑے 4 منگے نہیں او 4 علی مثل جوان میرے نال جدہ 4 علی دا ٹرنا سنے عبداللہ مطمئن ہو گئے حسین آدھن انہیں ٹردہ تے میرے کول سندہ گلی چ ٹر پین حسین آدھن نے 4 علی میرے نال میرے ہور 8 بھرا میرے نال میرا علی اکبر میرے نال میرے چاچے عقیل دی اولاد ساری میرے نال میرے بھتریجے میرے نال میرے سارے پتر میرے نال تے وقت وضاحت پہ کریں دن ساریاں تو سمجھ بنے میرا 17 دن دا علی اصغری نال راول پنڈی آلے علی اصغر دا نام آیا عبداللہ گلی اچ روک کے امام دا ہاتھ چونکیا دن 17 دن دا بچہ ماں دے بغیر عراق دے جنگل دے سفر کیویں کرے سی فرمایا جگر سنبھال علی اصغر کلا نہیں ہو دی ماں میرے نال اکبر دی ماں میرے نال قاسم دی ماں اللہ مان الاجل یا بقیت اللہ الاجل یا منتقم میں بسم اللہ کراں بھائی میں کروڑا مرتبہ بسم اللہ کراں جتنی بار سنو میں پڑھدا رہاں انہاں ساریاں پتراں دیاں ماواں میرے نال بہناں دی بابا جی فہرست گنے دیاں ترتیب بدل لئی مختلف روایتاں 11 دیاں بادشاہ علی دیاں بابا جی کم از کم 6 دیاں شہنشاہ دیاں نال ٹریاں تے حسین ترتیب بدلی ساریاں دے نا چاہندے آئے میری چھوٹی بہن میرے نال عباس تے حصے دی بہن میرے نال بابے علی دی پیاری تھی میں نا کدی نہیں چاہے میرے نال تے آخر تے آکھیا نے جے کوئی آون دے وے تا میری بھائی والی میرے نال بس بھائیوال دے سفران دا نام آیا عبداللہ زمین تے بہ گئے نبی دی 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 قبرہ لے پاسے ہاتھ ودا کے پیا دن دختر رسول توڑی قبر تے وعدہ کی تائی میرے گھارے توڑی دی روسی نہیں میں آج تائیں رون نہیں دیتا تے آج دے بعد باقی زندگی روندی روے تا نوکر تے ناراض نہ ہوئے واہ واہ آج میرے وعدے والی دہاڑ مک گئی شاباش بھائی آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ بھائی ایک دفعہ جلال آیا امام حسین صبر دی تلقین کی تھی ود چہرے در رنگ زرد ہویا بابا جی شدت حضرت عبداللہ نو بخار ہویا ہاتھ نپ کے علی اکبر تے پتران گھر پہنچایا ایک رات پہلے دا بخار آئی اے نہیں ہو سکتا جو پہچانن نہ میں مفصل کر کے 70 تاں پہ پڑھدا تو اڈا ہی رونتے دل میرا ہی ہے جو 4 آنسو مزید آ جاویں مسجد دے حال دے اندر اتھے بار لائیو جتھے پہ سن دیو مٹی تے بہ کے لکیراں پہ مار دینے انداز ہوندا ہی کسے اپنے تو کچھ منگنا ہویا علی دی زبان نال بول دے نہیں سوال کر دے نہیں سوالیاں لے انداز زمین تے لکیراں عبداللہ کول آ گئے علی دی تیری قطار بھراواں دی موجود ہے تیرے دروازے دے پہرے دار دا نام عباس ہے ہر تھوڑی دیر بعد غازی اس دروازے تو گزر دے متے ہونے گزرے تے میرے کلو پچھے چا مٹی تے کیوں بیٹھی ہے میں کیڑا جواب دے ساں پھر بابا جی بازائگم شاہ جی 4:17 میں انہاں دیاں یاد آئیاں جڑے تہجد دے مسلے تے مومنہ دیاں ہنجو سین تو پن کے تے بند لکھ دیاں جڑے بزرگ بیٹھے ہوئے بزرگاں دا انداز ہے منگنا آندہ نہیں تو ساں 2 بار یا کہے نا سوال کرنا آندہ نہیں جدہ وارث پوچھے نا سوالن کیوں بنے ہو بی بی آدن تاں واسطے جو سامان بنیندے وے کھائیاں وچ ویڑے اپنی ماں دے پے وارو واری آج بند تھیندن میرے پیکیاں دے دروازے جے اذن دے ہو ایک برکا پا کے لگی جامانا واہ واہ آفرین مرحبا اجرکم اللہ اجرکم اللہ جی فساد بھائی نوکری کرنا جے اذن دے ہو ایک برکا پا کے نہ سامان منگ دیا نہ دولت عبداللہ دنو ویلہ آ گیا میں نے اس ویلے دا بڑی مدت تو علم ہے کدوں دا علم ہے
جدو تواڈی ڈولی پئی ٹردی آئی یار پنڈی والے تواڈی بڑی مہربانی میں بابا جی ممنون ہاں التجا پیر تواڈی مدد نال میریاں بھی غریب دے غم میں ہنجو آ گئے میں اس دن دا علم ہے جدو تواڈی ڈولی ٹری تواڈا رخصت کرن تو پہلے تواڈا بابا میں وکھرا گن گئے علی امیر میں فرمایا میں زامنہ میری دھی کچھ نہ منگسی اے سوال نہیں کر دی اس منگنا سکھی ہی نہیں پر ایک وقت سی امت میرے مسافر پتر تو وطن چھڑے سی اے تیرے کو لو اجازت منگسی عبداللہ نہ روکے جے تین روکیا ٹرن تو پہلے حسین نو میری دھی دا جنازہ پڑھنا پوسی اے ستر بابا جی میں واجبن مسائب اس مسائب عرض کرنا میں اپنے وطن تے قربانی والے دن سات چک سرگو دے مجلس پہ پڑھدائی تے شرازی سیدن بزرگ سفید ریش عالمان اٹھ کھلوتے انہاں کہ علی رضا ایک واری وقت تاک میں کہا جی علی فرمایا ٹرن تو پہلے اگر عبداللہ تین روکیا تو حسین نو میری دھی دا جنازہ پڑھنا پوسی او سید منہ تے ماتم کر کے آدن چنگا نائی عبداللہ روک لیندہ مدینے مارویندی جنازہ پڑھ کے پھرا ماں دے نال دفن کیتی ویندے چھتری شارن دے بازار تے اللہ ماں الجل یا بقیت اللہ الجل یا منتقم الجل یا وارث خون حسین بھائی کیا کہنے اسلام آباد راول پنڈی سلام ہے یار بابا جی تواڈے خلوص نو بھی سلام ہے صاف خلوص نال وچھے تو ہن جاندی ہے نکھڑ کے 5-7 منٹ دی سطر دے بعد ایک وین کرنا چاہنا علی دی تھی امام دا حکم ہے امام دے حکم کے اف کیوں نہیں ہوندی ٹوڑ جاؤ پر غریب گھر دی نو ہی نے بھائیوال بن کے ونجنا ہے تو جتنا سامان تواڈا ویر لے جاوے اتنا ہی ہمشیر لے جاوے اگر 100 اٹھتے حسین دا سامان تو ساں بھی 100 اٹھتے لداؤ سر جکا کر کے دن تواڈا بھلا ہوئے اے دولت اے رئیسی نصیب ہوئے جے تو ساں اجازت دیتی تے من پچ پئی تا لے میں حکمہ دی چادر ویسا لمبے سفرنچ اتنا سامان میں کے کرساں او ماتمی ازاداروں سر جکا کر کے دن سامان اچ رکھ جتنا خرچ حسین کرن بھائیوال بننا ہے اتنا تو ساں کرے ہے جے حسین اکبر دی شادی کرے تو پالن علی ماں جتنا خرچ حسین کرے اتنا تساں کرے میں عرب دے سفر کرے نا اکثر عرب دے جنگلیں شریفاں دیاں براتاں نو عرب دے ڈاکو لوٹ لیندے اللہ نہ کرے کسے جنگل جانجتے لوٹ پہ ونے جتنا حسین لٹاوے اتنا مرحبا مرحبا جرکم اللہ اتنا تسا لٹا چھڑیا ہے ساڑی 13 عرب دے ملکان جاگیر ہے کسے جاگیر دی ضرورت ہے تب میں لکھ دے وہاں آلیہ دن جڑی جاگیر لوڑ آئی او میں چاچے کو لو وس دے ویلے لکھوا لئی آئی کیڑی جاگیر سیر جکا کر کے فرمایا شام لفظ شام آیا عبداللہ دن لکھواتے لیا شالا ونجنا نہ پوسیا لکھو مرحبا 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 اے حق ہے ماتم دا اے معیار ہے پنڈی دے رون دا ہائے حسین ہائے غریب گلنچ دیر ہوگی مظلوم فرمائے علی اکبر زین نہیں تھکے تو ستر آکھا مسائب دی علی اکبر جاؤ پتہ کرو متا امتحانن چا عبداللہ روکے ماں مارویسی پوچھ جے اجازت تمہار نو گھننا علی اکبر آئین درتے بابا جی تو اٹھے اس پنڈی دے مجمع چو 5 بندے سن دمین اگر بارش ہے تو پانی دیئے میں 2 منٹ بعد وین کرداں تے اے سوچ لوے جیڑی ٹر دی پئی ہے اس پتھنا دی بارش چی ٹرنا ہے سیدہ انتظام کیتا ہے تو آڑے ہوتے نہ آسی بارش جی آ بھی گئی تا پانی دیئے میں تا انج پہ آکساں ایڈا وڈا دکھے علی دے ویڑے دا علی دی دی دا ٹرنا جو آسمان بھی رو رہے ہے تو ساں اتے نہیں ویکھنا ادھے توجہ نہیں کرنی تو آڑے واسطے بندو باستے اگر تو آڑے نال دیاں بہنن تو پردے چین انہاں دے سارتے برکے بھی ہیں اس بارش نال زخمی کہیں نہیں ہونا
تے اولن تے انج دو آنسوں دے بعد میں منت کرے سا اتنے تائیں کہ تھائیں اور چلا جا جتنے تائیں میں علی دی دی دا ٹرنا پڑھ نہ لما. ہاں سار اٹھاؤ ہاتھ چاہو ماتم دی تیاری کرو تے میں ستر آکھاں پوچھ کے اکبر ماں دے دروازے تو سیدزادہ بابا جی پوچھ کے علی اکبر حویلی دے اندر آئے تے عبداللہ نو پیا دن میرا امیر چاچا میرا مسافر بابا پیا پوچھ دے میری ماں ٹور پوے. اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان. بھائی بڑی مہربانی الحمدللہ تجھے ستر وصول کی تھی. اٹھن عبداللہ اکبر دی پیشانی چم کے آدن شبیہ پیمبر جاؤ جا کے بابے نو اکھو چاچا منت پہ کریں دے ایک دفعہ سارے ہاشمی میرے گھر آؤ تے جیڑی عزت والی علی دی دی ہے اتنی عزت نال میرے ویڑے چو بھرا لے جاؤ. علی اکبر پیغام دیتا اصغر تو لے کے حضرت عباس تک ساری علی دی نسل لے کے حسین عالیہ دی حویلی چاہے بی بی چادر چو ہاتھ کاٹ کے آدھن شالہ انہ قطارہ نو نظر نہ لگ سی. واہ بھائی واہ بھائی واہ میرے ویران دیاں قطارہ میرے مان شالہ سلامت راسن. میں بسم اللہ کراں من لئی منت ایو نتیجہ ہے. جدہ حسین نو داخل ہوندہ ڈٹھے عبداللہ اپنا بستر چھوڑ دیتا ہے. امام دے پیران تے ہاتھ رکھ کے پیر چوم چوم کے پیادے مولا ٹور کی آمن دی تکلیف دیتی ہے میرا مقصد آئی. عبداللہ کیڑا مقصد مولا ایک تا دل آئی میں مریض ہو گیا مطلب تساں ولو تے میں نہ ہوا جیندیاں اکھی جیندے انویک لمن دوجا جتنی بہن عزت علی نے آج بھرا اتنی عزت نال لے جاؤ تے تیسرا میرے نال وعدہ کرو جویں آج سارے گھنن آئے ہو جے وطن تے وال پوے انہیں سارے پہنچاون آسو. علی اصغر نو لے کے حسین دروازے الٹور پہ اکبر باہر قاسم باہر رون محمد باہر چاچے عقیل دے پتر باہر. واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ. امیر المومنین دی ساری نسل دے چھوٹے تو بڑے علی باہر بلا کے اکلے سجاد اسباد شاہ نو حویلی اچ روک کے اتھاؤں پہ آدن عبداللہ دے ہوا گھن ونجے جیڑا پہنچاون آوے اسی آونا کوئی نہیں. تو جان تیری ماں جانے آج لے جا جدہ والا وے آپ پہنچا ونجے کول آکے عبداللہ دا ہاتھ چوم کے سجادہ دن وعدہ ہویا آج گھن ویسا جدہ ولسی پہنچا ویسا پر ایک وعدہ تو سہی کرو جدہ میں پہنچا مناوا سنیان گنسو. صدقے بھائی صدقے بھائی اتھو ہی عبداللہ اشارہ کیتا ہے ٹور جا مطلب ہونے کسی علی دا جگر پھٹ جائے. میں واجباً اپنے مرحوم والد دے لفظ دو رہن دوں نا وہ آتے ہوندے ہیں دو دھیاں نو گواہ بنا کے امیر چاچے دی حویلی چو ایک چادر میریاں دھیاں گواہ رمنا میں کوئی قیمتی سامان نہیں لے توڑے بابی اجازت دیتی ہے یہ احسان ہے اتھے سینے لالا. عبداللہ دن جیڑی چاہیے انشاءاللہ پچ پوی. پھر حویلی دا سلام کیتا میرے چاچے دی وسدی حویلی وسدی علی دی دی دا آخری سلام آج ٹر دی پئیاں میں نہ لگ دے جدہ میں ولنے میں وسدیاں نہیں اوڑا. میں پڑھنی ہے صرف سیدوں توڑی دادی دی عزت کیڑی عزت نال ٹری تے جیڑا بندہ علی دی دی دے ٹرن تے ہائے نہ کر سکے وہ شام غریباں دی لوٹ سنن دا انتظار نہ کرے. سرکار اختیار حسین اختر جنیوٹی دے نوے دشہرے تے انہاں قلم تروڑ دیتا ہے انہاں کہ لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو سادانیاں تو گھر سے نکلتے ہی مر گئی. اللہ مان مرحبا مرحبا آزم اللہ ہو جو رکم شاباش بھائی شاباش بھائی شاباش. ان چاندہ ہم جدہ میں ممبر تو جاواں تیری آنکھیں جھانجے ہوئے پتہ لگے جو علی دی دی دا ٹرنا ان عبداللہ کی آئی نا جتنی پردے دار ہے اتنی عزت نہ لے جاؤ. پھر علی دی دی ٹری تے چار ویران گھر دی حویلی اچ بہن دے سر تے برکے دی چھاں بڑھائی. اگے علی زین العابدین ایک پاسے علی اکبر ایک پاسے امیر قاسم تے کانڈ پیچھے عباس.
اجاں گھر دی حویلی چاہی یا غازی انگلی دا اشارہ ارشل کیتا ہے الحجاب حنفیہ دن میں گلی چ پردے دا اعلان کر رہے ہیں کوئی زیرو باہر نہ سی اے آسمان نال کہنا کھنے الحجاب غازی آدن پرندے پرواز پہ کر دیں میں پرندے انہوں آکھے ٹور جاؤ آلیا باہر پہ آندی ہے نالے عرش دے ملائک محمد دی قبر تے پیان دے ان میں فرشتیاں نو آکھے اکھیاں بند کرو چٹے دن والیا گھر تو باہر آؤ واہ مرحبا اجرکم اللہ اپنے دیاں دی پرواز باند بابا جی ملائک دیاں اکھیاں باند آشمیاں دا پارا سارتے چادر دی چھاں ساوری حویلی موک گئی حالی اپے کی گلی اچ داخل ہوئے انہیں چاند قدم دا فاصلہ تے کی توسی یا زمین اچ زلزلہ ہون لگیا سجاد دا سارا لے کے آدن باکر دا بابا زمین اچ زلزلہ کیوں ہے امتمی ازاداروں اچارنین تے رو کے آدن اما ایک واری پیچھے نگاہ کرو آلیا ڈٹھے تغازی مٹی تے بیٹھے امام لہائی بیٹھے جتھے علی دی دی دے پیر دا نشانہ دے غازی امام نال مٹھائے دے آدھے چٹا دیئے اساں ٹور ونجنے مرحبا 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 اجرکم اللہ اجرکم من السیدہ میں برداشت نہیں کردہ کوئی آلیہ دے قدمہ دے نشان ویکھے انہیں چند قدم مزید گلیے چاہ کے حسین نور روندہ ہویا ڈٹھا روندے ویرال ہاتھ ودا کے آدھیے اجا کتنا ٹرنے او میں تھک پئیاں میں کند سوہا چانے دکھی آدھا تُساں جان دے ہو او میں